اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ العزۃ للہ ولرسولہ وللمؤمنین۔ تمام حاضرین محفل نوں میثم کھوکھر دا محبتاں بھریا سلام سائیں۔ محبتاں، سلامت رہو۔ بہت شکریہ۔ بہترین جزا یقیناً خداوند دو جہاں ہی دے سکدا، میں کجھ وی نہیں دے سکدا۔ تہاڈیاں محبتاں سر اکھیں تے، کدی کدی دل ڈر ویندا۔ تہاڈی اس محبت دا اظہار میں کیہڑے لفظاں نال کراں؟ میرے بزرگ شاعر، عظیم شاعر، جنہاں دی محنت دا ثمر اسی ہاں۔ ساڈی وجہ توں اوہ نہیں، انہاں دی وجہ توں اساں ہاں۔ سمجھ آندی پئی؟ انہاں دی وجہ توں ایہہ محفلاں لگیاں تے وت محفلاں ساڈے ہتھ آئیاں۔ ہمیشہ بزرگاں دے احسان یاد رکھیندے۔ سائیں، اگر اپنی تھوڑی جہی گفتگو نوں کسے جا تے موڑ تے کھلریسو تے اسی اپنی شروع کرساں۔ ہے اجازت؟ بسم اللہ الرحمن الرحیم۔ وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا۔ سائیں وئی آوے 12واں لال ولایت دا، میں میں آلے مکے نے جھیڑے۔ اکھیں مکھ مہتاب نوں رج کے ویکھن، بہواں میں سرکار دے نیڑے۔ مجبوری توں ساہ لینے ہے، اے جیون میثم کیہڑے، رب رنگ لائے پاک مدینے نوں، وت وسن سادات دے ویہڑے۔ بڑیاں محبتاں سائیں، راضی، راضی۔ آمین۔ ایہہ شعر نہیں، اک دعا ہے۔ توڑے ہن تاں پردہ غیب ہٹا چا، پئے مردے نی روز غلام اے۔ اکا ظلم دا سورج ڈھلدا نہیں، ہتھوں ودھ گئے ہور قیام اے۔ اے باد صبا سردار میرے نوں ونج دیویں اے پیغام اے۔ تیری جد دا نوکر مدت توں سکدا اے، کر میثم نال کلام اے۔ سائیں جتھے جھکیاں لوک ولی بندن، خانقاہ دا نام علی اے۔ او جنوں مستقیم قرآن آہدا اے، اس راہ دا نام علی اے۔ ہاں میثم آہدا بھاویں سولی چاڑھو، ساہ ساہ دا نام علی اے۔ جیندے در تے شاہیاں ٹر کے آون، شاہ دا نام۔ یا علی۔ سائیں سلامت رہو، سلامت۔ او تھلے بہہ جا۔ خدا سلامت رکھے۔ بھاویں پہلا من یا چوتھا من۔ یار، اینوں مگروں لت مار۔ وی اسی نہیں ویندے پئے۔ سدا سلامت رہے۔ بہت شکریہ۔ جائے نا منٹ وچ توں۔ تاں علی رہنا، جن جیڈے رتبے دیندا وت حق دی پہچان علی رہنا۔ جیڈے گورو میثم سوہنے حسین، ناطق قرآن علی رہنا۔ ہر صاحب ایمان دا درجہ ہے کل ایمان۔ انج نہیں، پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ اساں اونوں پیر منیا ہی نہیں جدا ناں لیندے بندے نوں شرم آوے۔ ہاں، جاگ کے سائیں، جاگ کے۔ جیندے ادب توں اکھیاں بند ہو ونجن، جیندے ذکر دا عین اصول اے۔ کونین دی ملکہ فاطمہ زہرا، جیندا عرش تائیں ناں مقبول اے۔ تعظیم جیندی لئی اٹھنا میثم رہیا سرور دا معمول اے۔ اس ہستی دی کے شان دسائیں، جیندا لقب ہی پاک بتول اے۔ سائیں پنج تن دے پاک گھرانے دا اے میثم چوتھا تن اے، نام حسن اے۔ سمجھ نہیں آئی کہ بھل گئے ہو گنتی؟ پنج تن دے پاک گھرانے دا اے میثم چوتھا تن اے، نام حسن اے۔ ہیسو سیرت صورت نانے وانگوں، جگ تے مشہور حسن اے، نام حسن اے۔ سائیں جے تخت تخت نوں چھوڑ کے امت بچائی۔ جیں تخت نوں چھوڑ کے امت بچائی، جیندا بہوں مشہور امن اے، نام حسن اے۔ سائیں اس چن اچ داغ اے، داغ ہی رہنا اے، بے داغ بتول دا چن اے، نام حسن اے۔ کدی آندا جگرا، کدی آندا جگرا، کدے نشئی تے نہیں؟ ہائے۔ کیوں نہیں مارنا، کدے تو بھابی تے نہیں؟ ماں حسین دی راضی، حسنین دا نانا راضی رہے، تساں جیو سائیں، سدا سلامت رہو، سدا سلامت۔ توجہ ہے سائیں؟ بسم اللہ۔ تھوڑی جہی توجہ بھائی، تھوڑی جہی توجہ، تھوڑی جہی توجہ سائیں۔ اج ہن بھائی، آ اس چکر پومیا بس کر دے یار۔ چھوڑ دیو، میں تے نہ ہڑے نہیں۔ بھائی شعر سنو، اینوں چھوڑو۔ سائیں میں جن رب خود آدھے، راضی آں تیتھے۔ یا ایتھا النفس المطمئنہ۔ جن رب خود آدھے راضی آں تیتھے، جیندی عاشق میم تے عین اے، نام حسین اے۔ جن رب خود آدھے راضی آں تیتھے، جیندی عاشق میم تے عین اے، نام حسین اے، جیندی نانی عرب دی ملکہ ہے، جیندی ماں سیدہ کونین اے، نام حسین اے۔ جیندے جوڑے میثم عرش توں آئے، جیہڑا زینت کل دارین اے، نام حسین اے۔ ہر کہیں تے دین اسلام دا ہے، جس دا اسلام تے دین اے، نام حسین اے۔ آپ نا پیچھے ہو کے بنائے، حرکت نہیں کرنی۔ ایہہ شعر جیہڑے نا سائیں، صرف ساڈا مشاعرہ دنیا واسطے نہیں، ایہہ ساڈی آخرت دا خزانہ ہے۔ کوئی سنے نہ سنے، سمجھے نہ سمجھے، اساں اپنے آپ نوں گھاٹے نہیں دیونے۔ سائیں توجہ کریسو۔ جیندی ذات تاں رہ گئی ہک پاسے، جیندے ناں اچ ڈھیر مٹھاس اے، نام عباس اے۔ واہ واہ۔ ایتھے سٹیج تے کھلوتا، ہجے تائیں قلم نال شعر اے نہیں لکھیا۔ گل او کریساں جیہڑی حق اور سچ ہووے۔ واہ واہ۔ جیندی ذات تاں رہ گئی ہک پاسے، جیندے ناں اچ ڈھیر مٹھاس اے، نام عباس اے۔ دروازہ میثم حاجتاں دا، جیہڑا ہر مومن دی آس اے، نام عباس اے۔ اور آ بندے جس نوں لفظ وفا آہدن، جیندے واسطے خاص الخاص اے، نام عباس اے۔ بسم اللہ پڑھ کے سیندی رہی، جیندے کان بتول لباس اے، نام عباس اے۔ واہ، کیا بات۔ بسم اللہ سائیں۔ سائیں بھائی، جیندی ذات تاں رہ گئی ہک پاسے، جیندے ناں اچ ڈھیر مٹھاس اے، نام عباس اے۔ دروازہ میثم حاجتاں دا، جیہڑا ہر مومن دی آس اے، نام عباس اے۔ آ بندے جس نوں لفظ وفا آہدن، اے جیندے واسطے خاص الخاص اے، نام عباس اے۔ بسم اللہ پڑھ کے سیندی رہی، جیندے واسطے، جیندے کان بتول لباس اے، نام عباس اے۔ اج ساڈا مشاعرہ ہو گیا سائیں۔ سائیں۔